جے تسی چاندے میٹھا کرنا شروع کرو آقا تے درود پڑھنا صلی علی محمد صلی علیہ وسلم صلی علی محمد صلی علیہ وسلم نوریاں دے ٹولے روزے اتے آندے نے رل کے حضور دے درود پہنچاندے نے نوریاں دے ٹولے روزے اتے آندے نے رل کے حضور دے درود پہنچاندے نے صلی علی محمد صلی علیہ وسلم صفتاں حضور دیا رب دسدا صدقے حضور دے جہان وسدا صفتاں حضور دیا رب دسدا صدقے حضور دے جہان وسدا صلی علی محمد صلی علیہ وسلم منگیاں مراداں یارو پاوے گا جیڑا سونے آقا تے درود پہنچاوے گا منگیاں مراداں یارو پاوے گا جیڑا سونے آقا تے درود پہنچاوے گا صلی علی محمد صلی علیہ وسلم دین تے ایمان اوتا نہیں جے ڈولنا آقا تے درود جو دیوانہ بولدا دین تے ایمان اوتا نہیں جے ڈولدا آقا تے درود جو دیوانہ بولدا صلی علی محمد صلی علیہ وسلم رب دیا حکمان پورا کریے رل کے حضور تے درود پڑھیے رب دیا حکمان پورا کریے رل کے حضور تے درود پڑھیے صلی علی محمد صلی علیہ وسلم جے تسی چاندے منہ میٹھا کرنا شروع کرو آقا تے درود پڑھنا صلی علی محمد صلی علیہ وسلم صلی علی محمد صلی علیہ وسلم جے تسی چاندے